اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے اج تو منگدا نبی ہووے جتوں منگدا نبی ہووے او جتوں منگدا علی ہووے اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے دعا منگنا ہمیں مولا اینو منظور کر لینا لباں تے تیرا نہ ہووے لباں تے تیرا نہ ہووے تینڈ دی گھڑی ہووے اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے دعا ہر سال